الرحیم۔ عمر بن عباسہ فرمیدن میں سنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیدن اللہ تعالیٰ دے سجی طرف کچھ مرد حسن جو نہ نبی حسن نہ شہید حسن، انہاں دے چہرے دی سفیدی دیکھا والے دی نظریں کو کاج چھوڑے سن۔ انبیاء شہداء انہاں دا مرتبہ قرب دیکھتے وہی مرتبے دی تمنا کر پوچھا گئے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کون لوگ ہیں؟ آپ نے فرمائے او مختلف قبیلے دے لوگ جو اللہ دے ذکر تے جمع تھے جو سن، مختلف جہیں جو لوگ جمع تھی تے اللہ دا ذکر کردن تو کہیں قرابت دی وجہ کو جمع نہیں تھے دے، محض اللہ دے ذکر دے واسطے جمع تھے وال چون گھنٹن امدہ کلام کو جی میں کھجوریں کھاں والا امدہ کھجوراں چون گھنٹے۔ صحیح مسلم ترمذی ابن ماجہ وچ روایت آئی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرنے فرمیدن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے جب لوگ کئی مجلس باندن اندے وچ نہ اللہ دا ذکر کرندن نہ نبی دا درود پڑھدن، قیامت دے دن اوہا مجلس انہیں واسطے وبال بنوے سی، چاہے انہیں کو عذاب دے وے چاہے خدا دی ذات کو بخش دے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن جنتی لوگ کہیں چیز تے اتنی حسرت افسوس نہ کرے سن جتنا اون ٹائم تے جدے وچ انہیں اللہ دا ذکر نہیں کیتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں دے ان فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمیدن جو کوئی ایجی مجلس بہے جدے وچ خدا دا ذکر نہیں تھیا اللہ دی طرف کنے وہ مجلس انہیں واسطے حسرت ہو سی نقصان ہو سی۔ جو کوئی ایجی خوابگاہ دے وچ پہلو دے پالے لیٹے یعنی سمر دے ٹائم اللہ دا ذکر نسی کیتا اللہ دی طرفوں ادھر تے حسرت تے نقصان ہو سی۔ مقصد ہے ہر حال وچ اٹھتے پہنچیں خواب بیداری دی رات رنج خوشی صحت بیماری ہر وقت اللہ دے ذکر سے مشغول رہنا چاہیے، ورنہ جو وقت اللہ دے ذکر کرنے خالی گزر سی قیامت حسرت ندامت شرمندگی دا موجب ہو سی۔ اللہ والا فرمے دے چو اول شب آئیں گے خواب آورم بتسبیح نامت شتاب آورم، چو اول شب آئیں گے خواب آورم بتسبیح نامت شتاب آورم، دیگر نیم شب سر بر آرم ز خواب ترا خانم و ریزم از دید آب، دیگر نیم شب سر بر آرم ز خواب ترا خانم ریزم از دید آب، مگر با مداد است راہم با توست ہم روز تا شب پناہم ز توست، دیگر با مداد است راہم با توست ہم روز تا شب پناہم ز توست۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کیتی ہے فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے جس وقت ساں بہشتی چراگاہ دے کو لوگ گزرو ان دے وچ چڑھو خوب چر پی گھنو، یار نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دے باغ چراگاہ کرے؟ آپ نے فرمایا ذکر دے حلقے ذکر دے مجلساں ذکر دے حلقے مجلسے جن وچ لوگ کٹھے تھی تے اللہ دا ذکر کرن جو ان کو جنت دے باغیں وچ گھن ویسن یا ذوق اور شوق اور حدود ان کو حاصل تھی دے بہشتی نعمتیں دی لذت مزے دی طرح معلوم تھی دے۔ اس طرح سے بدر فرمینے صوفی کو صبح دے وقت دعا یا مراقبہ جو ذوق لذت حاصل تھی دے اور دنیا وچ بہشتی لذت دا نمونہ ہے۔ سبحان اللہ، مجلس ذکر ذاکرین دے کیا ہی عمدہ فضیلتاں ہیں، این جہان وچ بیت خدا کو یاد کرن آخرت اور بہشتی نعمتیں دے مزے تے لذتاں کھنن۔ ایک حکیم نے فرمائے اللہ نے دنیا وچ ایک جنت بنایا ہوئے
جو کوئی داخل تھی گئے وہ ان دی نوے جہان دی زندگی پاک صاف ہو گئی ہے. لوگیں پوچھیں کہ نے وہ کیا ہے وہ کہ وہ بہشت ہے. وہ بہشت وہ ہے مجلس ذکر. جس مجلس بزرگی ہوئے وہ مجلس کنے بھجان بڑی بد نصیبی نادانی ہے. یہ جی مجلس والے کنے بہت کینہ رکھن کوئی اللہ تو دے رسول نال کو ناراض کرنے اور اپنی جڑ اکھانے. اے جو لوگوں دی صحبت حق وچ اللہ دا رسول فرمیندے عن النبی صلی اللہ علیہ وسلم انہو قال مجلس الصالح یکفر عن المؤمن الف مجلس من مجالس السوء. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمیندن ایک نیک مجلس یا نیک آدمی دی مجلس مومن دے 20 لکھ بری مجلس دا کفارہ بنوے دی. یعنی اگر مومن 20 لکھ بری مجلس بیٹھے ان دے بعد ایک دفعہ کہ صالح آدمی دی مجلس بیٹھے وہ سارے پہلے گناہ معاف تھی وندن گناہ دور تھی وندن بری مجلس دے اثر ختم ہو وندن. دیکھو یہ اللہ دا باندھے اللہ دا ذکر کرنے حدیث تے قرآن پڑھتے کتنا ثواب مل دے سکو. سارے جیرے حال چوندے ہیں ایک لمحہ جو اللہ دا باندھے ہیں یہ حدیث پاک تو سوڑ کے دیئے کتنا درجہ کتنا فضیلت. اور این مجلس ذکر یہ جی ذکر شمار ہے. قرآن پڑھے سے حدیث پڑھی سے ان دا بھی اتنا شان ہے. این مجلس کو دیکھتے اللہ دی رضا دی خاطر بہن والے دے اللہ دے فرشتے فخر